السلام علیکم۔ سیانے کہندے بئی من دے ہاریاں دی ہار تے من دے جتیاں دی جت۔ پر اک مغالطہ میں کر دیواں بئی زندگی صرف جت دا ناں نہیں ہے۔ بعضے بندے انج لڑ کے ہاردے آ بئی اوہناں دی ہار وی ہار نہیں لگدی۔ آہ جیہڑے باہرلے ملک چ اولمپک ہوئی، جیہدے چوں رب نے سانوں وی فتح دتی، اوتھے دسدے آ بئی اک کڑی کوئی پہلوان آئی، سارے کچے میچ اوہ بڑے سوہنے جت کے جدوں پکیاں میچاں چ آئی نا، تے اوہدا وزن اوہناں نے تول کے کہیا بئی تیرا 100 گرام وزن ودھ آ۔ 100 گرام تاں بندہ پانی the glass پی لے تاں وزن ودھ جاندا۔ گل کاہدی بئی اوہ کڑی دل ڈھاہ گئی تے اوہ کہندی بئی میں ایہہ کھیڈ ہی نہیں کھیڈنی، چھڈ دینی۔ بئی ساری زندگی محنت کر کے بئی اس تمغے تک میں پہنچی سی تے ایہناں نے باہر کڈھتا۔ قصہ مختصر بئی جدوں کہندے بئی اپنے اوہ ملک چ مڑ کے گئی نا، ایئرپورٹ دے اتے کوئی دنیا نے انج اوہدا استقبال کیتا، خلقت نے، بئی اوہدا ارادہ بدلن تے، دماغ بدلن تے اوہنوں مجبور کرتا۔ اوہ کہندے بئی سانوں تیری جت ہار نال ہے ہی نہیں، سانوں تمغے نال ہے ہی نہیں، توں لڑ کے بڑا سوہنا آئی ایں۔ ایداں ہی سیانے کہندے بئی زندگی وی اک کھیڈ آ، ایہدے چ جت ہار دی نہیں، بئی دیکھنا ہے بئی کھیڈ چنگا کون گیا۔ ساڈے ایتھے ہارون آباد دے وچ اک زمیندار منڈا عمران، اوہ حالات زمیندارے دے ایداں بئی اوہ ڈھیری ڈھاہ گیا، اوہنے خودکشی کر لئی۔ اللہ اوہنوں معاف کرے۔ پر میں ایہہ گل کردا بئی ایہہ بہادری نہیں، حالات دا اسیں سامنا کرنا۔ ایتھے سندے آں بئی ایسے ایسے ملک آ جتھے 6-6 مہینے برف پیندی، گوڈے گوڈے برف، تے 6 مہینیاں بعد جا کے اوہ سورج دکھدا تے اوہ چرند پرند نکلدے تے اوہ بوٹیاں دیاں لگراں نکلدیاں۔ 6 مہینیاں بعد نویں سرے توں زندگی شروع ہوندی۔ جے اوہ جانور نہیں ہمت ہاردے، اسیں تاں فیر انسان آں۔ حالات جداں دے وی ہوئے، اسیں لڑاں گے آخری دم۔ ایداں تاں فیر جنے کسان مزدور آ، ہن سارے خودکشیاں کر لئیے، ساڈے مرن نال کسے دا کوئی بھا ہے کسے نوں؟ اسیں لڑاں گے اپنے حق واسطے وی۔ ایہہ جیہڑے حالات آ اوکھے، ایہہ حالات دا وی سامنا کراں گے۔ جنہاں نے ایہہ حالات بنائے آ، اسیں اوہناں دا وی سامنا کراں گے، اوہناں توں وی اسیں اپنا حق منگاں گے۔ سیانے کہندے آ، رات جڈی وی لمبی ہووے، اخیر سویر ہوندی۔ ہر خزاں توں بعد بہار ہوندی۔ کوئی بندہ ہمت نہ ہارے، انشاءاللہ تعالیٰ حالات بدلن گے، انشاءاللہ۔